الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم عليه كثيرا كثيرا رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم أم حسبت أن أصحاب الكهف والرقيم كانوا من آياتنا عجبا إذ أوى الفتية إلى الكهف فقالوا ربنا آتنا من لدنك رحمة وهيئ لنا من أمرنا رشدا فضربنا على آذانهم في الكهف سنين عددا صدق اللہ مولانا العظیم۔ احباب مکرم، سامعین محترم، آج مورخہ 4 رجب المرجب سن 1441 ہجری، 28 فروری سن 2020 اصحاب کہف دے عنوان نال اج دا خطبہ جمعہ معنون ہے۔ اصحاب کہف، اصحاب دا معنی عربی دے اندر ساتھی کیتا جاندہ ہے، اور کہف دا معنی غار، یعنی غار والے چند او نوجوان جو اللہ دی توحید دی خاطر اپنے گھروں نکلے اور غار دے اندر اونا نے پناہ لئی اور اللہ نے اونا تے نیند طاری کی تھی۔ ان اصحاب کہف دے واقعہ دی مناسبت نال ہی اللہ نے اس سورت دا نام بھی سورت الکہف رکھیا۔ قرآن کریم دے اندر اور ذخیرہ احادیث دے اندر اصحاب کہف دے نام اور کتھوں دے رہن والے سن، کس زمانے دے اندر یہ واقعہ پیش آیا، اس دے متعلق قرآن اور حدیث دے اندر کوئی اشارہ، کوئی کنایا یا کوئی وضاحت موجود نہیں۔ اگرچہ اصحاب کہف دے چند نام جو بنی اسرائیلی روایات دے مطابق
چند کتب دے اندر موجود نے اور چند تاریخی کتاباں دے اندر بھی انہاں دے اسماء گرامی موجود نے، لیکن پہلی بات تو وہ ہوئی کہ کسی قرآن دی آیت تو کسی صحیح حدیث تو ثابت نہیں، اور دوسری بات کہ انہاں دے تلفظ دے اندر اختلاف ہے، انہاں ناماں دے تلفظ دے اندر۔ مثلا انہاں ناماں وچوں ایک نام ہے یملیخا۔ ہوں بعض مفسرین نے یملیخا لکھا ہے، بعض نے یمیلخا کر کے لکھا ہے، یعنی اگر انہاں دے نام موجود نے تے انہاں دا تلفظ کسے دے احاطہ علم دے اندر ٹھیک طور تے نہیں۔ ایک مشرک بادشاہ جس کا نام مفسرین نے دقیانوس لکھا ہے، یہ بادشاہ بھی مشرک، بت پرست، اور اس دی قوم بھی مشرک، لیکن مفسرین کہیں دینے کہ اے اپنے عقیدے دے اندر بڑا متعصب قسم دا بادشاہ سی، ضدی بندہ۔ ذرا بھی کسے دے متعلق سندا کہ فلاں بندہ تواڈے عقیدے دے خلاف ہے تے انہوں قتل کرن واسطے بادشاہ تیار ہو جاندا۔ تو اینوں لوگاں نے دسیا کہ جناب تواڈے اس دور اقتدار دے اندر اور تواڈی زیر حکومت چند لوگ، چند نوجوان نے کہ جیڑے تواڈے اس عقیدے نو چھڈ کے وہ ایک رب نو مانتے نے، انہاں نوجواناں نو اس دقیانوس نے اپنے دربار دے اندر طلب کیتا اور انہیں یہ بات کہی کہ تسی اس کلے رب نو چھڈ دیو، میرے والے مذہب آ جاؤ، اور نال پھر مہلت بھی دیتی کہ اینے دن دا تواڈے کول ٹائم ہے، تسی میرے عقیدے تے آ گئے تے ٹھیک ہے، نہیں تے پھر جان دین نو تیار ہو جاؤ۔ کچھ واقعے دے اندر ایسیاں باتاں مشہور ہو چکیاں نے، جو صرف مشہور ہوئیاں نے، او صحیح طور تے باتاں ثابت نہیں۔ میں چاہنا او باتاں بھی نال نال تانوں دسی جاواں کہ بعض کہندے نے جی اس بادشاہ نے ایک بت رکھیا سی، اس بت نو اپنے سامنے کھڑا کیتا، ایک پاسے اگ بال دیتی کہ جیڑا اینا بتاں اس میرے بت نو سجدہ کرے گا او تے بچ جائے گا، تے جیڑا نہیں کرے گا میں ساڑ دیاں گا۔ انہاں نوجوانہ سجدہ کوئی نہ کیتا۔ اے بات صحیح تفسیر اور حدیث دے اندر ثابت نہیں۔ صحیح حدیث یہ ہے کہ بادشاہ نے انہاں نو مہلت دیتی کہ اینے دن، 5 دن کہہ لو، 7 دن کہہ لو، تانوں مہلت ہے، تسی جے میرے دین تے آ گئے تے ٹھیک ہے، اگر نہیں تے پھر میں تانوں قتل کر دیاں گا، سنگسار کر دیاں گا، رجم کر دیاں گا، پتھر مار مار کے تانوں مکا دیاں گا۔ تو اس واقعہ دا تذکرہ اللہ ذوالجلال والاکرام نے سورۃ الکہف دی آیت نمبر 9 تو شروع فرمایا ہے، پہلے ہی رکوع ہے سورت دا۔ فرمایا ہم حسبت ان اصحاب الکہف والرقیم کانوا من آیاتنا عجبا اے میرے پیغمبر سونیا، کیا تسی سمجھدے ہو کہ اصحاب کاف دا واقعہ ساڑیاں عجیب نشانیاں میں جو ایک نشانی ہے؟ ایتھے اللہ نے اپنی وڈیائی ظاہر کیتی
کہ کیا تسی سمجھتے ہو کہ ساڑی بڑی عجیب نشانی ہے؟ اللہ فرماندے نے نہیں، اس تو بھی عجیب عجیب ساڑیاں نشانیاں، زمین پیدا کرنا، آسمان بنانا، پھر زمین و آسمان دی زینت دے سامان مہیا کرنا، اے اصحاب کہف دے اس واقعہ نالوں زیادہ عجیب عجیب نشانیاں نے۔ اصحاب کہف تے دے مقابلے کچھ بھی نہیں۔ اللہ نے اپنی برتری اور بڑائی ظاہر کی تھی۔ ام حسبت ان اصحاب الکہف والرقیم کانوا من آیاتنا عجبا، کیا تسی سمجھدے ہو کہ اصحاب الکہف تے اصحاب الرقیم دے واقعہ دے اندر تواڈے واسطے عجیب قسم دیاں نشانیاں نے؟ اصحاب الکہف والرقیم، رقیم دا کی معنی ہے؟ رقیم رقم وچوں ہے، رقم دا معنی ہوندا ہے لکھنا۔ ہن اس رقیم دے بعض یعنی مفسرین نے اپنے مختلف اقوال نقل کیتے نے، اپنی اپنی تحقیق دے مطابق بعض کہندے نے کہ انہاں نو اصحاب الکہف نو اصحاب الرقیم اس واسطے کیا جاندا ہے کہ انہاں دے اس جس جگہ تے غار سی نا، اس غار دے باہر ایک تختی لکھ کے لگا دیتی سی، جس تختی تے انہاں دے نام لکھے سن، اس واسطے اے اصحاب الکہف دے نال نال اصحاب الرقیم بھی نے۔ اس تو بعد ایک قول اور ہے کہ انہاں دے اتھو برآمد ہون تو بعد انہاں دی یادگار دے طور تے اس جگہ تے ایک تختی لکھ کے لگا دیتی سی کہ ایس غار دے اندر اصحاب کہف نے پناہ لئی، اس واسطے انہاں نو اصحاب الکہف دے نال نال اصحاب الرقیم بھی کیا جاندا ہے۔ بہرحال فرمایا ام حسبت ان اصحاب الکہف والرقیم کانوا من آیاتنا عجبا اذ اوى الفتية الى الكهف فقالوا ربنا آتنا من لدنك رحمة وهيئ لنا من امرنا رشدا۔ اللہ فرماندے نے جدوں انہاں نے نوجواناں نے ایک غار دے اندر پناہ لئی، اذ اول فتیۃ الی الکہف، جدوں نوجواناں نے غار دے اندر پناہ لئی تے کی کہندے نے ربنا آتنا من لدنک رحمۃ، اللہ سونیا اے جڑا بادشاہ ہے انہیں سانو دھمکی دیتی ہے، اللہ اسی تیری توحید نو چھڈ نہیں سکتے، اللہ سانو سمجھ نہیں آوندی اس بادشاہ نال کیویں نبڑنا ہے، ساڈے تے اس معاملے دے اندر اپنی رحمت نازل فرما، وَهَيِّئْ لَنَا مِنْ أَمْرِنَا رَشَدًا۔ معلوم ہوتا ہے جدو بندہ کسے مشکل وچ بھیڑ وچ پھس جائے، اتھوں نکلن دا چارہ کوئی نہ دسدا ہوئے تے کم آندی ہے تے اللہ دی رحمت ہی آندی ہے، تے پھر اللہ کو رحمت منگنی چاہیے نا۔ مصیبتاں چ گھرے ہوئے، مشکلات دے پھسے ہوئے، پریشانیاں دے گھرے تے مارے ہوئے، اللہ کو دعا کریا کرو ربنا آتنا من لدنک رحمۃ وہیئ لنا من امرنا رشدا۔ اللہ سانو اپنے ولو رحمت عطا فرما دے اور ساڈے معاملے دے اندر سانو سیدھا راہ وکھا دے، سانو سمجھ نہیں آوندی سانو سمجھ عطا کر دے۔ اللہ اکبر۔ وَحَيِّئْ لَنَا، اور سانو مہیا کر،
من امرنا ساڈے معاملے دے اندر رشدا سیدھی راہ ہدایت والی راہ سانو مہیا کر دے۔ اللہ اکبر۔ اے غار دے اندر انہاں نے پناہ لئیے، بادشاہ دی اس دھمکی تو ڈر دے اپنے گھروں نکلے نے اور غار دے اندر چھپ جاندے نے۔ اللہ اکبر کبیرہ۔ اللہ فرما دے نے ادھروں غار دے اندر چھپے، فضربنا علی آذانہم فضربنا علی آذانہم فی الکہف سنین عددا۔ اللہ کہندا ہے ادھروں غار دے اندر چھپے نے، ادھروں اساں انہاں دے کناں تے پردہ پا دتا ہے۔ ایتھے بھی یہ بات مشہور ہے، یہ میری گل ذہن وچ رکھیا جے، میں کسے ایک خاص عالم دین نو نشانہ بنا کے گل نہیں کرن لگا۔ تسی ایک مولوی صاحب دی زبان تو اصحاب کہف دا واقعہ سنیا ہے، ہن میں کسے مشہور اختراعی بات دا رد کراں، تسی اپنے ذہن وچ گل بنا کے بہ جاؤ، لو جی حافظ مبین صاحب نے فلاں مولوی صاحب نو گل لا دتی۔ میں کسے مولوی صاحب نو گل نہیں لاندا، سارے میرے واسطے محترم نے، مکرم نے، سارے میرے تو اچھے نے، اور مولویت دا تے درجہ ہی بڑا اونچا ہے، میں تے اس درجے تے پہنچے ہی نہیں۔ اللہ ذوالجلال والاکرام اپنی بارگاہ وچ جویں دا بھی ہے قبول فرما لوے۔ تو کسے عالم تے تنقید نہیں انشاءاللہ، سارے عالم محترم، لیکن حق بات واضح کرنا میرا مقصد ہے۔ ایتھے بھی گل مشہور ہے، فضربنا علی آذانہم، اللہ فرماندے نے اساں انہاں دے کناں تے تھاپڑے مارے، اساں انہاں دے کناں تے۔ ہن اللہ ایک، اللہ کنے نے؟ ایک، تے اللہ ذوالجلال والاکرام دے ہاتھ دو، کنے؟ تے اصحاب کہف 6 یا 7، کنے؟ 6 یا، ہون جے 6 نے یا 7 نے، ہاتھ اللہ دے 2 نے، اللہ کلا ہے، او یک وقت وچ کیویں انہاں دے کناں تے تھپکیاں دے گا۔ فضربنا علی آذانہم دا معنی ہے کہ میں اساں انہاں دے کناں تے پردہ پا دیتا۔ کیوں نیند تاری کرنی ہوئے تے سب تو پہلا کناں دی سماعت نو بند کری دا، پھر نیند آوندی ہے۔ جدوں تک کان سندے رہن نیند، تسی ماواں نو ویکھیا نا اپنے بچیاں نو سواندیاں نے تے کناں تے تھپکیاں دیندیاں نے، کی مطلب؟ اے سننا سب تو پہلا انہاں دا بند ہوئے، سماعت بند ہوئے۔ تو اللہ ذوالجلال فرماندے نے اساں پردہ پایا انہاں دے کناں تے، تھپکیاں نہیں دتیاں۔ فضربنا علی آذانہم فی الکہف سنین عددا، اساں انہاں دے کناں تے پردے پا دیتے، انہاں نو سنے کچھ نہ تے ستے ہی رہن۔ اللہ اکبر کبیرہ۔ اللہ ذوالجلال والاکرام نے انہاں نو سلا دیتا ہے، انہاں تے اللہ ذوالجلال والاکرام نے نیند تاری کر دیتی ہے۔ میرے دوستا، میرے پراوا، میرے ویرا، میری یہ بہنیں، میری یہ مائیں، آج راج میری زبان تو اللہ دے ولیاں دی شان سن لے۔ ایویں میرے خلاف پراپوگنڈا نہ کریا کر، ایویں نہ آکھیا کر میں ولیاں دا بے ادباں، میرے بارے ایویں نہ آکھیا کر میں ولیاں دا منکراں، میرے بارے ایویں نہ آکھیا کر میں ولیاں نو نہیں مندا، میرے بارے ایویں نہ آکھیا کر میں ولیاں دی توہین کرنا۔ اللہ ذوالجلال دی قسم ہے، جیڑا اللہ دا سچا ولی ہے، میرے جیسے گناہگار نو جے اس ولی دے پیراں دی جتی دی خاک مل جائے، میں اپنی آنکھاں دا سرما بنا لواں۔
میں تے اللہ دے ولیاں دا منکر نہیں، میں تے اللہ دے ولیاں دی توہین نہیں کردا، اللہ اکبر کبیرہ، بلکہ میں تے اللہ دے ولیاں دا بھی قائل ہاں، میں تے اللہ دے ولیاں دی کرامات دا بھی قائل ہاں، میں تے اللہ دے ولیاں دے بلندی درجات دا بھی قائل ہاں، لیکن ولی کون نے؟ جنہاں نو رحمان ولی آکھے، جنہاں نو نبی سلطان ولی آکھے۔ رحمان ولی کنہاں نو کہندا ہے؟ اللہ فرما دینے الا ان اولیاء اللہ لا خوف علیہم ولا هم الذین آمنوا وکانوا یتقون لهم البشرى فی الحیات الدنیا وفی الآخرہ لا تبدیل لکلمات اللہ ذالک هو الفوز العظیم۔ اللہ اکبر کبیرہ۔ اللہ دے ولی کیڑے نے؟ اللہ دے بندے کون نے؟ اور جدو تکبیر تحریم اعلان دے تے سمجھی اس جہانوں نکل جان دے۔ جدو تکبیر تحریم اعلان دے، بابا جی کہندے نے اللہ دے ولی او ہوندے نے کہ جدو نماز نیت لیندے نے نا، او انج سمجھو کہ ایس دنیا تو نکل جاندے نے، او کسے ہور دنیا تے پہنچ جاندے نے۔ اونا دیاں نمازاں ساڑھے ورگیاں نہیں ہوندیاں۔ نماز دے اندر کپڑیاں دی استری سدھی، نماز دے اندر کناں نو کھرک، نماز دے اندر ناک نو خارش، سارے جسم دا راؤنڈ کر دینے ہاتھ نماز دے اندر۔ لیکن اللہ دے ولی کون نے؟ جدوں تکبیر تحریم اعلان دے تے سمجھی اس جہانوں نکل جاندے، فنا دے شہر وچ جا پیر پاندے، جتھے رب والے آندا ہوندا ٹھکانا، اگیڑ اکھیاں تے اٹھ ہوئے سار بانا، گیا لد قافلہ تیرا ندانا۔ اللہ اکبر کبیرہ۔ اے اللہ دے ولی نے، اے اللہ دے بندے نے، جنہ دے بارے اللہ ذوالجلال فرماندے نے انہاں نو دنیا تے بھی خوف کوئی نہیں، قیامت دے دن بھی انہاں نو خوف کوئی نہیں۔ اور نشانیاں کی نے؟ الذین آمنوا وکانوا انہاں دا ایمان بڑا بلند ہوندا ہے تے ہوندے وی تقوی والے نے۔ معلوم ہوندا ہے اے ولیاں دیاں بنیادی دو نشان، انہاں دا ایمان تے انہاں دا تقوی بڑا ہیوی پاور دا ہوندا ہے۔ اللہ اکبر۔ میرے پیارے پیغمبر امام الانبیاء حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے من عاد لی ولیا، جس بندے نے میرے کسے ولی نال دشمنی رکھی، اللہ فرماندے نے، سونے نبی نے فرمایا، اللہ فرماندے نے من عاد لی ولیا، جن نے میرے کسے ولی نال، میرے کسے دوست نال دشمنی رکھی، فقد آذنتہ للحرب، او بندہ انج سمجھے جی میں او رب نال اعلان جنگ کر رہا ہے۔ تو اللہ ذوالجلال والاکرام سانو اپنے ولیاں دے متعلق پختہ ایمان رکھن دی توفیق نصیب فرمائے۔ تو کی فرمایا اللہ نے؟ فرمایا فَضَرَبْنَا عَلَىٰ آذَانِهِمْ فِي الْكَهْفِ سِنِينَ عَدَدًا، کئی سال تک اللہ فرماندے نے اساں انہاں دے کناں تے پردہ پا دیتا،
اللہ اکبر. اللہ ذوالجلال والاکرام اصحاب کہف دا کچھ تعارف پیش کر رہے ہیں, انہاں دا کچھ عقیدہ اور نظریہ پیش کر رہے ہیں. اللہ فرماندے نے او اصحاب کہف اذ قاموا فقالوا ربنا رب السماوات والارض لن ندعو من دونه الہا لقد قلنا اذا شططا. جدو نوجوان بادشاہ دے دربار دے اندر پیش ہوئے تے انہاں نے کی آکھیا اپنی زبان تو, اے بادشاہ تو تے ساڈا رب نہیں, آ تیرے بت تے ساڈے رب نہیں, ساڈا رب کون ہے؟ ربنا رب السماوات والارض, ساڈا رب تے اوے جیڑا زمیناں تے آسماناں دا رب ہے. لن ندعو من دونہ الہا, اے بادشاہ سن لے, اس زمین و آسمان دے رب تو علاوہ اساں ہور کسے رب نو ہرگز نہیں او پکارنا. اللہ اکبر. لقد قلنا اذا شططا, جے اسی اس رب نو چھڈ کے تیریاں بتاں نو پکاریے پھر تے اسی بڑی زیادتی کر رہے ہیں. ہن صرف اپنا عقیدہ پیش نہیں کیتا, اپنی قوم دے غلط عقیدے دا رد بھی کر دینے. اور کی کہندے نے ہاؤلائے قوم اتخذوا من دونہ آلہۃ لولا یاتون علیہم بسلطان بین فمن اظلم ممن افتری علی اللہ کذبا. کی کہندے نے ہاؤلائے قوم اتخذوا من دونہ آلہۃ, آ ساڈی قوم جنہیں اللہ تو علاوہ ہور الہ بنا لینے. لولا یاتون علیہم بسلطان بین فمن اظلم ممن افتری علی اللہ کذبا. جے انہاں نے اللہ تو علاوہ ہور معبود بنائے نے تے مینوں بادشاہ جی دسو نا انہاں کول واضح دلیل کیوں نہیں؟ میری ساڈیاں گلاں دا جواب قوم والے کیوں نہیں دیندے؟ اللہ اکبر کبیرہ. ہن بادشاہ نے مولتاں دے دتیاں نے, اے بادشاہ تو وکھرے ہوئے نے, آپس دے اندر ہن مشورے کر دے نے. کی کہندے نے فاؤ الی الکہف ینشر لکم ربکم ینشر لکم ربکم من رحمتہ اللہ اکبر ویہیئ لکم من امرکم مرفقا. آپس دے اندر ہونے انہاں نے مشورہ کیتا کیوں نہ ہووے کسے غار دے اندر پناہ لے لئیے. اللہ ذوالجلال والاکرام ساڈے تے ضرور اپنی رحمت نازل فرمائے گا اور ساڈے معاملے دے اندر اللہ ضرور آسانیاں پیدا فرمائے گا. اللہ اکبر. ہن غار دے اندر جدو اے گئے اصحاب کہف, اللہ ذوالجلال والاکرام نے ہن انہاں تے نیند طاری کر دیتی. اے بھی مفسرین لکھ دے نے اللہ دی رحمت دا ایک سبب ہے کہ چلو او اوتھے شرک کردے نے تے کردے رہن, انہاں دی ہدایت تے مقدراں تے نصیباں نال ہی تسی تے بچے رہو, تسی تے ایتھے آرام نال ستے رہو, آرام نال تسی ستے رہو, اے تہاڈے تے میری رحمت ہے. اللہ اکبر کبیرہ. ہن جدو اے ستے نے, جدو انہاں تے اللہ ذوالجلال والاکرام نے نیند طاری کر دیتی, ہن اللہ ذوالجلال والاکرام فرماندے نے جدو میں انہاں نو سوا دیتا ہن ذرا انہاں دیاں کرامتاں وی ویکھیا جے. اے جدو ستے نے
کنی مدت واسطے ستے نے؟ قرآن کہندا 309 سال اللہ نے انہاں نوں سوائی رکھیا تے 309 سال دے اندر انہاں نوں بھوک بھی نہیں لگی۔ 309 سال دے اندر انہاں نوں بھوک بھی نہیں لگی، 309 سال دے اندر انہاں نوں پیاس بھی نہیں لگی، 309 سال دے اندر انہاں دے کپڑے نہیں پاٹے تے 309 سال دے اندر انہاں دے جسماں نوں کیڑیاں نے نہیں کھادا۔ اللہ اکبر۔ ستے رہ اللہ ذوالجلال والاکرام فرماندے نے وَنُقَلِّبُهُمْ ذَاتَ الْيَمِينِ وَذَاتَ الشِّمَالِ۔ اے مینوں چنگے ایڈے لگدے سن نا میرے ولی، سبحان اللہ، ایڈے چنگے ایڈے پیارے میرے ولی کہ اللہ ذوالجلال والاکرام فرماندے نے میں فرشتیاں نوں کہہ کے آپ انہاں دے پاسے سجیوں کھبے تے کھبیوں سجے بدلاندا سا۔ ایتھے بھی بات ذہن وچ رکھیا جے کہ اللہ نے آپ نہیں انہاں دے پاسے بدلے، فرمایا وَنُقَلِّبُهُمْ۔ جے اللہ آپ اپنا کلے دا ذکر کردا تے اللہ فرماندے اُقَلِّبُهُمْ، میں بدلدا رہا۔ اللہ نے اُقَلِّبُ نہیں آکھیا، جمع متکلم دا سیغہ اللہ نے بولیا ہے، فرمایا وَنُقَلِّبُهُمْ، اسی انہاں دے پاسے بدل دے ساں۔ اسی تو مراد حکم میرا چلدا سی تے آرڈر فرشتے من دے سن، حکم اللہ دا تے منن والے فرشتے۔ اللہ اکبر۔ فرمایا سجیوں کھبے تے کھبیوں سجے، اور اے دی بھی وجہ مفسرین نے بیان کی تھی۔ ایک تے اسی وجہ عام سنی ہے نا کہ کتے تھک نہ جان، ایک پاسے بندہ تھوڑی دیر ستا رہے تے تھک جاندہ ہے، لیکن ایتھے مفسرین نے وجہ اے بیان کیتی ہے کہ اللہ ذوالجلال انہاں دے پاسے اس واسطے بدلاندے رہے کہ کتے ایک پاسے لیٹیاں لیٹیاں انہاں دا جسم مٹی نال مٹی نہ ہو جائے، ایک پاسے پیا انہاں دا جسم مٹی نال مٹی نہ ہو جائے، خاک در خاک نہ ہو جائے، اس واسطے اللہ ذوالجلال والاکرام انہاں دے پاسے بدل دے رہے۔ وَنُقَلِّبُهُمْ ذَاتَ الْيَمِينِ وَذَاتَ الشِّمَالِ، اسی انہاں دے پاسے بدل دے رہے۔ ہن ویکھیا جے کڈے پیارے نے، انہاں دی کرامت کی ہے، اور کرامت کنوں کہندے نے؟ ایسا خلاف عادت عمل، ایسا عمل جو ہوئے خلاف عادت، خلاف معمول، خلاف روٹین، لیکن او عمل اللہ دی قدرت نال کسے ولی دے ہتھوں ظاہر ہو جائے، اینو کہندے نے کرامت۔ اینو کی کہندے نے؟ تے ایسا عمل جیڑا ہوئے خلاف عادت، خلاف اصول، خلاف فطرت، لیکن اللہ دی رحمت نال او عمل نبی دے ہتھوں ظاہر ہوئے تے انہوں کی کہندے نے؟ معجزہ۔ اللہ اکبر۔ اللہ وہی توڑے سارے دے علم وچ برکت فرمائے، ماشاءاللہ۔ سمجھدار سیانے دانا لوگو، تو کرامت اللہ دے ولیاں دی کیا ہے؟ اللہ ذوالجلال والاکرام ہن بیان کر دینے، فرمایا وَتَرَ الشَّمْسَ اِذَا طَلَعَت تَزَاوَرُ عَنْ كَهْفِهِمْ ذَاتَ الْيَمِينِ وَذَاتَ الشِّمَالِ وَهُمْ فِي فَجْوَةٍ مِّنْهُ ذَلِكَ مِنْ آيَاتِ اللَّهِ مَن يَهْدِ اللَّهُ فَهُوَ الْمُهْتَدِ وَمَن يُضْلِلْ فَلَن تَجِدَ لَهُ وَلِيًّا مُرْشِدًا۔ اللہ ذوالجلال والاکرام فرماندے نے جدوں اے غار دے اندر ستے ہوئے سن تے اللہ فرماندے نے اساں سورج نو حکم دے دیتا جے انہاں دا منہ سجے پاسے ہووے تے تو نکلنا ہووے تے کھبے پاسے ہو کے نکل جائیں، تے جے انہاں دا منہ کھبے پاسے ہووے تے تو غروب ہونا ہووے تے سجے پاسے غروب ہو جائیں، تاکہ ساڈے ولیاں نو دھوپ وی تنگ نہ کرے۔
हुण इत्थे एक गल जिहड़ी है ना वो काबिल गौर है, जेड़े अल्लाह दे ईमान वाले वली नेक लोग हुंदे ने, अल्लाह उन्हां वास्ते बाज़ दफ़ा अपने ज़ाबते तोड़ भी देंदा है। अल्लाह बेनियाज है ना। हुण सूरज दी ड्यूटी जेड़े पासे उन्हें गरूब होना है, जेड़ा उहदा मगरब है उन्हें उसे पासे ही होना है ना। जेड़ा उहदा मतला है तलू होने की जगह उसे पासे ही उन्हें तलू होना है। अल्लाह ने ज़ाबते तोड़े अपने वलियां वास्ते। किन्ना वास्ते? अल्लाह सानू भी अपना वली बनाए। अज असी आने कि अल्लाह साडे वास्ते अपने ज़ाबते तोड़ देवे, पर असी अपने ज़ाबते अल्लाह वास्ते तोड़न नूं तैयार नहीं, भावें वो ज़ाबते गलत ही होण। अल्लाह नूं आने अल्लाह साडे वास्ते ज़ाबते तोड़ दे, आप अल्लाह वास्ते अपने ज़ाबते तोड़न नूं तैयार नहीं। मसलन एक बंदा पक्का बेनमाज है, शुरू तो बचपन तो लैके पदैशी बेनमाज जमांदरू, हुण वो अपने आप नूं नमाजी बनाने नूं तैयार नहीं, यानी कि अपना बेनमाज होने वाला ज़ाबता तोड़न नूं वो तैयार नहीं। ते अल्लाह नूं की आंदा है, दुकान ते बैठिया या अल्लाह उत्तों छत पाड़ के ते पैसे सुट, छत पाड़ के। हाँ तू जिवें रब दियां बकरियां नूं पट्ठे पाना है, तेरे वास्ते रब छत पाड़े हैं। आप बेनमाज है, आप नहीं अपना ज़ाबता चेंज करता। अल्लाह नूं आंदा या अल्लाह तू छत पाड़ के पैसे सो, अल्लाह वास्ते कुछ ना करी, अल्लाह नूं आखी मेरे वास्ते सब कुछ कर। आप सारी जिंदगी कदी रोजा नहीं रखिया, अल्लाह पाक नूं की आंदा है या अल्लाह मेरी फलानी मुश्किल इंज करके हल कर के लोकी वेंदे ही रह जान, लोकी हैरान ही हुंदे रह जान, बई पता नहीं किस मुंह नाल असी गल करने आ। लेकिन अगर असी बन जाइए वली, अगर असी बन जाइए ईमानदार, अगर असी अल्लाह दे मुकर्रब बन जाइए, फिर अगर अल्लाह नूं साडे वास्ते ज़ाबता तोड़ना पवे तो अल्लाह जुल जलाल तोड़ सकता है, वो बेनियाज है। अल्लाह अकबर। तो ये असहाबे कहफ अल्लाह जुल जलाल वाल इकराम ने इन्हां वास्ते सूरज नूं हुक्म दे दिता कि जरा भाई जे ये सज्जे ने तो तू खब्बियों, ते जे ये खब्बे ने तो तू सज्जियों होके लंघी, इन्हां नूं तंग ना करी, इन्हां नूं सताई ना। अल्लाह अकबर। अल्लाह जुल जलाल वाल इकराम फरमांदे ने सुते रह। जदों 309 साल हो गए, फिर जदों ये उठे, अल्लाह अकबर, वकज़ालिक लियतसाअलू बैनहुम। अल्लाह फरमांदे ने फिर असां जदों इन्हां नूं उठाया ते आपस विच एक दूजे कोलों सवाल करन लग पए, ते की कहिंदे ने, काल काइलुम मिनहुम कम लबिस्तुम। एक बंदा उन्हां विचों कहिंदा, ओए ते दसो सानू इत्थे सुत्तियां नूं किन्नी कु देर हो गई है, सानू इत्थे सुत्तियां नूं किन्ना कुछ चिर होया। अल्लाह अकबर। हुण ये बोले आपस विच, जिवें किसी बात के अंदर इख्तिलाफ होंदा है, रट्टा होंदा है, अपनी अपनी राय। की कहिंदे ने, कालू लबिसना यौमन औ बाज़ यौम, एक दिन सानू इत्थे आया नूं होया है, या दिन दा कुछ हिस्सा होया है। मालूम हुंदा है जेड़ा सवाल करदा है वो भी अल्लाह दा वली है, किन्ना कुछ चिर ठहरे होए पुछण वाला भी अल्लाह दा वली है, जवाब देण वाले भी अल्लाह दे वली ने, पर पुछण वाले नूं भी पता नहीं ते जवाब देण वालियां नूं भी पता नहीं। पुछण वाले नूं भी पता नहीं कि असी किन्ना कुछ चिर रहे हाँ, ते जवाब देण वालियां नूं भी। लबिसना यौमन औ बाज़ा यौम, औ दा लफ्ज़ है ना जिन्हों उर्दू पंजाबी दे असीं या कहने हैं, दिन या दिन दा कुछ हिस्सा। ये जदों या आ जाए तो फिर समझो कि पता नहीं लगा गल दा पूरा, गल दा पूरी तरह पता नहीं लगा। अल्लाह अकबर। मिसाल के तौर पर किसी को पुछदा अज की देने,
سوچ سوچ کے آندا ہے ہفتہ ہے یا اتوار ہے. ہفتہ ہے معلوم ہوں وچ یا آ گیا ہے. یہ صحیح پتہ نہیں کہ ہفتہ ہے کہ پتہ نہیں اتوار ہے. اے یا اے ہوئی لفظ او ہے عربی دے اندر. کی کہندے نے لبسنا یومن او بعض یوم, دن ٹھہرے ہیں یا دن دا کچھ حصہ ٹھہرے ہیں. ہن کی کہندے نے ربکم عالم بما لبستم, اس بحث نو چھڈو اسی کنا گزر ٹھہرے ہاں, اے تے ساڈا رب جاندا ہے. ہن ایک کم کرو فَابْعَثُوا أَحَدَكُمْ بِوَرِقِكُمْ هَٰذِهِ إِلَى الْمَدِينَةِ فَلْيَنظُرْ أَيُّهَا أَزْكَىٰ طَعَامًا فَلْيَأْتِكُمْ بِرِزْقٍ مِّنْهُ وَلْيَتَلَطَّفْ وَلَا يُشْعِرَنَّ بِكُمْ أَحَدًا. ایک دن رہے ہاں یا دن کا کچھ حصہ رہے ہاں, اس گل نو چھڑ دیو. ربکم عالم بما لبستم, کنا کچر رہے ہوئے تے تہاڈا رب بہتا جاندا ہے. فَابْعَثُوا أَحَدَكُمْ بِوَرِقِكُمْ هَٰذِهِ إِلَى الْمَدِينَةِ فَلْيَنظُرْ أَيُّهَا أَزْكَىٰ طَعَامًا. رہن یا نہ رہن دی بحث نو چھڈو, اپنے وچوں کسے ایک بندے نو کلو جڑا صاف تے ستھری جگہ ویکھ کے سونا جہا کھانا لے کے آوے. اچھا جا ہن اپنے سر تے پینا تے ہن بھوک لگ گئی. اللہ اکبر. کو بندہ ایتھے ہن مفسرین لکھ دے نے کہ اے ولی جڑے نا اے اصحاب کہف, اے معلوم ہوندا ہے کسے بادشاہ اور کسے اچے خاندان دے چشم و چراغ سن جڑے کسے ماڑی جگہ تو کھانا پسند ہی نہیں سن کرتے. کی آندے نے سونی جی ستھری جی جگہ ویکھ کے کھانا لے کے آؤ. تو بعض مفسرین کہندے نے اے دے تو مراد اے وے کہ جتھوں حلال کھانا لبدا ہوئے نا حلال, اوتھوں ویکھ کے. بہرحال کوئی بھی وجہ ہو سکتی, حلال و حرام بھی ہو سکتی ہے, اور ہوٹل اچھا پاکیزہ اور نظافت والی دکان بھی ہو سکتی ہے. اللہ اکبر کبیرہ. تو بہرحال اے اللہ دے ولی ہن کی کہندے نے کسے نو کلو دتا کی ایک چاندی دا سکہ, ایک چاندی دا سکہ ایک ولی نے جیب وچوں کڈ کے تے کیا کہ اپنے وچوں کسے نو کلو کوئی اچھی جی چیز ویکھ کے کھانا لے کے آئے. اور کیویں کھانا لے آئے؟ فَلْيَأْتِكُمْ بِرِزْقٍ مِّنْهُ, پہلی شرط تے اے وے اَزْكَىٰ طَعَامًا, کھانا پاک تے صاف لے کے آئے. دوسری شرط اے وے فَلْيَتَلَطَّفْ, جتھے اسی کھانا لین واسطے جانا ہے اس دکاندار نال لمیاں چھو کے تے گوڑیاں پا کے نہ بہ جائے, کتے ساڑے سارے راز کھول جان. نرمی نال تے تھوڑی جی او دے نال گل کرے تاکہ ساڑا راز آؤٹ نہ ہوئے اسی کون. فَلْيَتَلَطَّفْ, نرمی دی گل کرے. ایتھے بھی ہون ایک گل مسئلہ آ گیا ہے. ای جڑا ہے نا فَلْيَتَلَطَّفْ, اس لفظ دا معنی ہے کہ انہوں چاہیے جڑا ساڈا بندہ چلا ہے نا جا رہا کھانا لین, انہوں چاہیے کہ نرمی کرے. فَلْيَتَلَطَّفْ دا معنی کی ہے نرمی کرے. اس فَلْيَتَلَطَّفْ والے لفظ تے قرآن دا عد ہوندا جے, سارے قرآن دا 3 سپاریاں 114 سورتاں, المعروف 6668 ایتاں 540 رکوعاں دا عد اس لفظ تے ہوندا جے فَلْيَتَلَطَّفْ, نرمی. مفسرین کہندے نے جویں قرآن دا عد ایتھے ہوندا ہے نا اسی طرح دین دا عد نرمی ہے. سبحان اللہ. جویں قرآن دا عد ایتھے ہوندا ہے ایویں دین دا عد نرمی کرو. نرمی تے سمجھو تانوں ادھا ایمان مل گیا.
فَلْيَتَلَطَّفْ، دو شرطاں، ایک کھانا پاکیزہ، دوسرا نرمی، اور تیسرا وَلَا يُشْعِرَنَّ بِكُمْ أَحَدًا، تواڈے بارے کسے اونوں پتہ نہیں لگنا چاہیے، نہ اونوں نہ آلے دوالے دیاں دکاناں نوں۔ اللہ اکبر کبیرہ، چاندی دا سکہ پھڑیا ہے، اتھوں نکلیا، ویکھیا سارے حالات ہی بدلے ہوئے نے، موسم بدلیا ہوا ہے، لوکاں دا بول چال دا انداز بدلیا ہوا ہے، لوکاں دیاں شکلاں بدلیاں ہویاں نے، لوکاں دی بود و باش رہن سہن دے طریقے سارے دے سارے بدلے ہوئے نے۔ دکاندار کول گیا، جا کے او چاندی دا سکہ دکاندار نو وکھایا، دکاندار نو روٹی دینی بھول گئی تے پیسے آندی پے گئی، روٹی دینی بھول گئی تے پیسے آندی آندا بھی گل اے وے سیدھی طرح دس سیدھے طریقے نال اے پیسے کتھوں آندے نہیں؟ آندا میں کتھوں آندے نے؟ کل میرے جیب سانے سکہ چاندی دا ایہو ہی تے چلدا ہے ساڈے ملک دے اندر۔ نہیں نہیں نہیں، اور تیرے یہ تے بڑا پرانا خزانہ ہے، اس خزانے رکھن والا تے ہن بندہ ہی ساڈے ملک دے اندر کوئی نہیں۔ اللہ اکبر، اس دکاندار نے نال دوسرے نے بھی بلا لیا، انہیں تیسرے نے بھی بلا لیا، سارے دکاندار رل گئے، جناب اے پتہ نہیں کتھوں پرانا خزانہ لے آیا ہے، گل وے ادھا تو رکھ لے ادھا سانو دے دے، جے گل چھپانی چاہنا ہے تے جے نہیں تے اسی سارے محلے چ رولا پان لگے ہاں بھئی تیرے کول پرانا خزانہ ہے تے تیرے ہاتھ شے کوئی نہیں ہونی۔ اللہ اکبر، گل کردیاں اخیر گل کھل گئی کہ جناب او دکیانوس بادشاہ سی، او دے دور دے اندر اسی انج کر کے غار دے اندر ستے سا۔ اللہ اکبر کبیرہ، تحقیق کرن نال پتہ چلیا کہ انہاں نوں تے 309 سال ہو گئے نے اس غار دے اندر ستیاں ہویاں۔ اللہ اکبر، ہن اے جڑا موجودہ بادشاہ ہے انہیں پروگرام بنایا اس بندے دے نال کہ بھائی تیرے جڑے باقی ساتھی نے سانو او ساتھی وکھا، اسی انہاں نوں ویکھنا چاہنے ہاں۔ اللہ اکبر، حافظ ابن کثیر رحمت اللہ علیہ اور دیگر مفسرین کرام لکھ دینے اے جڑا انہاں دا بندہ کھانا لین واسطے آیا سی، جدو اے کھانا لین واسطے آیا ہے بادشاہ نے پروگرام بنایا بھائی تیرے نال میں اس جگہ تے جانا چاہنا جتھے تیرے باقی ساتھی موجود سن۔ انہیں بادشاہ نو نال لے آئے، بادشاہ نے اپنے وزیرانو بھی نال لے آئے۔ اللہ اکبر کبیرہ، جدو وزیرانو نال لے کے اینا غار والیانو ویکھن واسطے بادشاہ آیا ہے، اس بادشاہ دے آن تو پہلا اللہ ذوالجلال والاکرام نے پھر انو لٹا دیتے، نہ سارے انو لٹا دیتا ہے۔ جدو اے لیٹے نے تے بادشاہ دی نظر پین تو پہلا اللہ نے اینا دی روح قبض کر لئی۔ جدو اے لیٹ گئے سارے، بادشاہ دی نظر پین تو پہلا اللہ ذوالجلال والاکرام نے اس گل نو مبہم رکھن واسطے، اشکال رکھن واسطے، گل نو وضاحت تو بغیر رکھن واسطے اللہ ذوالجلال والاکرام نے انہاں نو موت دے دیتی تاکہ اس گل دی مکمل طور تے وضاحت نہ ہووے۔ اور جیڑا ایک انہاں دے نال جیڑا کتا سی او دے بارے اختلاف رولا ہے، بعض کہندے نے جدو غار دے اندر جا رہے سن انہاں دے نال ہی او چل پیا، غار دے دروازے تے بہ گیا، اور بعض کہندے نے او جدو سو گئے پھر انہاں دا پیرا دین واسطے بعد او کتا آ کے اس غار دے دروازے اگے دہلیز اگے بیٹھا ہے۔ بہرحال ہے ضرور قرآن دے اندر تذکرہ ہے، اللہ فرماندے نے وَقَلْبُهُمْ بَاسِطٌ ذِرَاعَيْهِ بِالْوَسِيدِ، اونا غار والے آندہ اصحاب کہف دا کتا غار دی دہلیز تے اپنیاں کونیاں اپنے بازو پھیلا کے بیٹھا ہویا سی۔ اللہ اکبر، تو اے اصحاب کہف ہون اللہ ذوالجلال والاکرام نے فرمایا سَيَقُولُونَ ثَلَاثَةٌ،
اے لوگ جڑے اے میرے پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم جڑے تینوں سوال کرن والے نے نا، اصحاب کاف کون نے تے روح کی ہے تے ذوالقرنین کون ہے، اے تینوں سوال کرن والے جڑے نے اے ہن میرے پیغمبر تیرے سامنے آ کے نا بڑا اختلاف کرن گے، تکے شکے لان گے اپنے کولو۔ کوئی کہے گا جے 3 سن تے چوتھا انہاں دا کتا سی، کوئی کہے گا جے 5 سن تے 6واں انہاں دا کتا سی، کوئی کہے گا جے 7 سن تے 8واں انہاں دا کتا سی۔ اے میرے پیغمبر سونیا اے تیرے نال اختلاف کرنگے، تو اگو جواب دینا قل ربی عالم بعدتہم، پتہ نہیں او کنے سن، تہاڈا علم تہاڈی جگہ تے، میرے رب دا علم تہاڈے ساریاں نالوں بہتا ہے۔ لیکن باقی مفسرین کرام نے، کچھ مفسرین نے آخری قول نو ترجیح دیتی کہ او 7 سن تے 8واں انہاں دا کتا سی، یعنی او 7 بندے اصحاب کہف سن، غار والے، غار دے اندر اللہ دی توحید دی خاطر پناہ لین والے۔ اللہ اکبر کبیرہ۔ اللہ ذوالجلال والاکرام فرماندے نے کہ اللہ ذوالجلال انہاں دی تعداد نو زیادہ جاندا ہے۔ اگے اللہ ذوالجلال